مالک جتنے پریشانیاں دور فرما، انہوں نے جتنے مرحوم اس دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما، خصوصاً انہوں نے بھی درجات بلند فرما جنہوں دا فاتحہ پڑھنا اللہ کوئی نہیں دیا، جتنے حاضر بیٹھن یہ جتنا تک میری آواز ویندی ہوئی ہے مالک کوئی بیمار ہے تو صحت عطا فرما، کوئی بے رزق ہے تو رزق عطا فرما، کوئی بے روزگار ہے تو اچھا روزگار مہیا فرما۔ آمین آکھی کرو، میں دعائیں تھوڑے واسطے کھڑا منگنا۔ مالک اللہ تو بہتر جانا نہ لیں، سکو منگن دا ڈا نہیں آندا بن منگے عطا فرما۔ جتنی جولیاں اولاد واسطے سکھ دیاں مالک سین دی اجڑی ہوئی جھولی دا واسطے انہاں دیاں جھولیاں آباد فرما، جنہاں کو دیتے نہیں حسین دا سونا ماتمی عزادار بنا۔ جتنے پریشان بیٹھن مالک ذکر دا واسطے پریشانیاں دور فرما۔ مالک اللہ بادشاہ حسین دے زخمی کنہ علی دی دا واسطے بھائی عرفان دی بچی بیمار ہے مالک ذکر دا واسطے جلدی صحت عطا فرما۔ ہر مجلس ہر ممبر تے واجب سمجھ کے دعا منگدرانا مالک اللہ رزقو دے جڑا بادشاہ حسین تے مشن اچ خرچ کر سکتے۔ پہلی تے آخری دعائے لکھاں تے کروڑاں دی ہکا دعائے سارے وارث تے جلدی ظہور فرما، انہاں دی سپاہ چ شمار فرما۔ اللہ باویں سرکار ہونے تشریف ہی نہ میں اگوں اسیں قابل ہوں جو سرکار دی نالین تے بو سکے سکوں۔ پاک دعائیں دی قبولیت واسطے بلندر صلوات اللہ نعرہ تکبیر اچھے آواز نہ لانے کرو، انجی ابتداء مجلس سے تھکے ہونے نال بیٹھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یعنی کافی سارے جمع پوری طاقت نال ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ تو سچے دے کیا دے رہے، میں تو تیرے کو انتظار ہی نہیں کرائی، کوئی تشریح نہیں، کوئی تمہید نہیں۔ قصیدہ مولا حسین بادشاہ دی عظمت دا میرا وطن ہے گھر ہے بانی دی حیثیت وچ حاضر ہاں، اگلے ذاکر دی انتظار تک پڑھساں تھی کوشش کرنی ہے وطن علی گال ذہن چ کڈنی ہے۔ لفظاں دی چاچا جی داد گھنا چاہنا میں کہے تو سچے دے کیا دے رہے، ہوں دا جھولا شفا دے رہے۔ ہاتھ اچے نعرہ حیدری۔ قصیدہ بادشاہ حسین دی عظمت دا میری زبان کو طاقت ہی نہیں جو میں مولا دی عظمت دساواں۔ تساں زاداراں دی جھولی 70 پاونا چانا دساونا چانا میرا مولا کریم کتنی عظمت دا مالک کے سر چا 70 تے پوری توجہ او دے عظمت رساں میں کیا او جنی کربلے رب دا پتا، او جنی کربلے رب دا پتا، اوہی اللہ دا ایسا بشر جڑا اللہ ملا دے دے۔ دعائیں کم تو میرے کول نہ کرو، نعرہ تو تسی مارو بیٹھے۔ یا علی یا علی آبادو میں ہاتھ جڑے بلندن میرا ازدان لبھائی پہنچ گئے۔ ایک یا دو 70 تے طالب دعا جنت دکھانا ہے جندہ نا ہے من سلوہ یہ ذہن چ رکھسیں این 70 دیتے کو سمجھ ضرور آسی۔ عید لنگر گوبا خدا امن سلوہ نے اوقات کیا، امن سلوہ نے
خیر ٹھیک ہو مولا تو کو وسدہ رکھے سلامت رہو جتنے مولا دے زوار بیٹھن این 70 تے پوری توجہ اگر میرے لفظاں دے نال سفر کرے سیں تے کو ضرور میرے لفظاں دی سمجھ آسی ایندہ جگتے کسانی نہیں عرش عالم ہے جنت بھلا رہے اچھا ہی قصیدہ بھی پڑھوں چا بھائی ارشد یہ اجازت بندے سادے تو اعتراض کرے دن بھائی کاشف آدن شیعہ ایڈے دی کو کملی قوم ہے بازار ٹر بنن 1.5 یا 2 میٹر چاچا جی یہ آدن کپڑے دا گھندن چا او کو چسی وینن سوٹی تے چٹنگینن او کو جھوک کے سلام کرینن انہاں کوئی کپڑے جو کیا مل گئے رال کے دسوں جو سب کو کیا مل گئے سارے اندھا پروگرام ہے ہاتھ تجھے نعرہ ہے دری اللہ میں گھر دے سجاتا سے اللہ میں جانے لالا اتھا پڑھ نہیں پوندے نعرہ ہی آپ کو مارنا پوندے اللہ میں گھر دے سجاتا سے اللہ میں جانے اہلی جانے اہلی دے ہو بے قائم رہے کرم جانے جانے کو لگ دے تو سہونے نال سام گئے وے آج میں اندے میں ایک کو دے دے کچھ منکر لوگ کچھ منافق لوگ جڑے سارے ماتم حسین دے فتوے لے لیں آدھر شیعہ ماتم حسین کرے لیں حسین حسین دے صدا بلند کرے لیں ہر چوک ہر بازار ہر گلی ہر موڑ دے ماتم حسین کرے لیں انہاں کو ملتا کیا ہے ایک کل دانتا آمیر سام اصل جو ماتم حسین کرے لیں سب کو ملتا کیا ہے کہ میں ماتم صدا جیو عطا پردے کرے دے ہیں جیو اے ماتم ہے صدا کر دی عطا پردے کرے دے ہیں تھیا ظلم کر بلی چا ایسا گلتا ابادونا ہاتھ جڑے بلندن جولی چاہ کے دعا منگنا اللہ بہمیں اس سال مولا رضا بادشاہ دی ذری نال مسون آمین اچھی آواز نہ لاکھی کرو دوئیں توڑے کیتے منگنا میں یہ من کے لوگ یہ منافق جڑا سارے ماتم حسین دے فتوے لے گئے یہ من کے رادے شیعہ مجلس حسین کرے حسین حسین کرے انہاں کو مجلس جو ملتا کیا ہے آمین سام اصل جو مجلس حسین کریں گے سب کو ملتا کیا ہے کہ یہ مجلس داری کا شادی اچھے نا پوری توجہ سبق ملتا ہے غیرت دا ہے مجلس داری
حد چنارا حیدری اخیر دے ملکر کو ای منافق کو اصل سارے رل کے اس ستر ایک پیغام دینا چاہنے ہیں اکل دا اللہ آسی دے رستے دے اللہ میں نے سینا اسی دا رستہ کے لیکن بھی تو دل تو منی چچونا کو پوری توجہ اے وکھی رہنگی بنا دے تو دل تو منی چچونا کو اے وکھی رہنگی بنا دے آوے مجرم تو ہے بے پر کو پر ملا دے دے تو جھک بن شاہ دے گوئے تیرے حرم جانے جانے رکھ بین لکھاں فضائل پڑھ دا رہا جیڑی شام میں چواندی ہے اتنے دے میرے پروٹوکول منگن نہیں آندی بین تے بیرا دی مکان جھلن آندی ہے پھوڑی تے آب آندی ہے پھوپی اماں اے مومن کربلا ہوئے نا ظالم میری چادر نہ لٹیا میرے غازی دے بازو کلم نہ تھی میں نا میرے اکبر دے سینے چ برچی نہ لگیا دیاں دے پردے ہونی مقصد مکان ہے تیری توجہ میں دو راسی تیری ہنج ضرور آسی ایک ہنج تیری خلوص علیا ونجے میرے آون دا مقصد پورا تھی ویسی میں کہ رکھ بہین دی میت کو جھولی وچ یہ منظر تیرے ذہن نچ راوے نیت کییں تا قضا نہ تھی سیا کوشش کیتی کر ذکر مسائب مزاجن غریب بن کے سنا کر غریبان دا ذکر ہے رکھ بین دی میاد کو جھولی وچ تے بیٹھا روندے پیر سجا دے روئے نکلی گال بیٹھا دھوڑ پجھے روئے ہے وہ چہرے دونا لپڑی با آباد دیاں دے پردے ہونی شالا اپنے دکھاں چکدا نہ رو یہ مجلس حسین لے یہ ہی حقیقت دگری ہے تدائیں ویلے بہ ونجنے عبادت میرے یقین ہے جتنے بار گائے چاہے بیٹھنے تو سارے مظلوم دے دکھاں کرون جدہ بین دے چہرے تو دور صفا کیتی رکھی نہیں ساون دے بدل بڑے ہیں رات ودی میرے امام دے کویلا جو یاد ہے تو ہویا جائے دکھے سور کا نشان سارا دے تیرے شام غریب آیا دے ارون بیٹھے ارمان لینا اگر واس گیا تیرے میاد کو بائے شالا اپنے دکھیں چکرا نہ رو کوشش کیتی کر ذکر سننا آیا کر ذاکر سننا آیا کر ٹر گئے مظلوم نے زخمی کرنا لدھی بھئی کاشف درجات بلندوں ان باب خادم حسین شاہ چک ٹھتی لدے او فرمینے جیتے حسین بادشاہ دی دھی دا میہ زندان دے دیوار دے سائے تل رہے او تو اسکر دی اما دھی دا مو دیکھن نہیں ہے جدہ سجاد بین دا میہ چاہ کے دوتے پہنچائے بھئی سین دی بجی ہوئی بو گئی ہے خودر سجاد دے پاس دے کیا دیئے ہی کلا رچھر بیمار بلا اور ہی کامل دمڑی دے لئی وے اور بین بوک گئی تائی اولاد اولا اور بین قدیر آبان نکلئی وے اور کیا دیئے کچھ حصہ بگدہ اور گھین کے بچرہ
پردے ہوگی اتنا پڑھنا مظلوم دے مت میں عزادار چاچا شام دے زندان اچ جڑا بندہ جی مکان شامل نہیں ہویا کوشش کرے نا بطول دی لٹی دھی تو تیری ہی ہنج پننا شام دے زندان اچ بابے دا سر چاہ کے ہاں نہ لیس زندان چاہ کے حکل ماری سما اماں میری مسومہ بہن کتھے میری سینہ دی سجاد بچڑا تو نہیں جاندہ کربلا تو گھن کی شام تک تیرے بابے دے قاتلان اتنا ستائے تیری بہن ستی کوئی نہیں آدھی بچڑا کوشش کی تیم تیری بہن کو سمائے مٹی تے نیندر آ گئی زوار سے شہید آدم دا سردہ شام دے زندان اچ ہر مستور نے بوسا گدے وقت مولا سجاد بابے دا سر چاہ کے ہاں نہ لائے دوزانو ہو کہ اتھ مٹی تیا بیٹھے جت بہن ستی گئی اس بہن دے نال آ کے آدھا بیٹھے مسومہ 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 جاگ بابا ملا رہی تو سن کے چپ کر گئے مدت تے سکتی ہوتی ہے اکھی میری سین نظار سے بند رہ گئے ہتھ کڑیاں لے ہتھ بلند کیتس زخمی لب میری سین دے ہلن براز سجاد دے پاسے مخاطب ہوئے براز دے پاسے مخاطب ہو کیا دیئے سر رکھ میرے سینے دے دکھ پیو کو سنے دیا میں بڑھڑی تھی گئیا بابے کو دسے دیا شلا اپنے دکھائیں چکڑا نہ رہو جتنے دھیاں لے پیو بیٹھو چاچا شام دے زندانت میری سین بابے دا سار چاہ کے ہاں نہ لائے پیشانی تے بوسا دے کہ میری سین پہلا وین کر کے آ دیے بابا تیرے قاتلانے اب میں کوئی اتنا مارا ہے اب میری دید مک گئی ہے ہر پاسے ادھارا ہے اب میری دید مک گئی ہے ہر پاسے ادھارا ہے بی بی جواز یہ جیویں اکبر گولا دے اور سجاد گلے دیا اور زندان جگئے آرے میں جھڑ جھڑ دیا اللہ با میں بھیڑی کو نصیب ہو یہ حقیقت دگری ہے یہ مجلس حسین الحمدللہ مطمئنہ میرے حصے دے آنسوں آگئن ہکا گال فطرت دی چاچا دھی دے پیکے امیر ہوئن یا غریب ہوئن جدہ دھیاں پیکے دارتے وین یہ نہیں کو سوال کریں آجین بابا ستوڑے کل کوئی چیز نہیں مگ دیا ہی کو سوال کریں جدہ سا دنیا چھوڑ ونیوں سکو پیکا کفل ضرور دیوائی زوار سے بیتا توڑے سڑے دیا دا حال شام دا زندان اجبابے دا سر جا کے آن اللہ پیشانی تے وہ سڑے کہ میری سین وکری غربت سنائیے میری سین دیوائی بابا اور سجاد دے غربت دا اور میں این صاف کی دے اور میں نویر غریب جو ہے آئیو تو کفن میں باپ کی دے اور میں نویر غریب جو ہے دیاں دے پردے ہونی میں تو کوشش کھڑا کرے نا تیری کھان جا ونجے میری عبادتی چیزا ہوئے سی اتدھیر سوال کی تن پیوتے شام دے زندانی رکھسی زخمی رخساران تے بوسا دے کیا دے مسومہ میرے بات تیری کیویں ودی نہیں ودی آج یہ بابا تے کو کیڑے کیڑے حال سنا پیشانی تے بوسا دے کیا دے اور تو رشی میرے لگے اور نا بابا رسا سنگ دے اور حشر دنی دوڑے اور میں دوڑنا با سنگ دے اور حشر دنی دوڑے دیاں دے پردے ہونی
دا ہک وین مظلوم دی تسی دھی دی غربت دا ٹر گئی مظلوم دے زخمی کناں لی دھی شام دے زندان اچ ہتھ کڑیاں لے ہتھاں تے قیدن بھین دا لاشا چائس ارادہ کیتس غریباں لے قبرستان گن ویاں میں پہلے آکھے میرے لفظاں دے نال سفر کرے سیں تیری اکھ ضرور وس پوسی میرے آون دا مقصد پورا تھی ویسی میں کہ شام دے زندان اچ ہتھ کڑیاں لے ہتھاں تے قیدن بھین دا لاشا چائس اجا دین نال تھا ارادہ کیتس غریباں لے قبرستان گن ویاں میں جتنی دیر پڑھدا رہیاں تیری منت نہیں کیتی رومن دی منت ہے ہی کوئی نہ حسین دادنا جیا نوکراں ہاتھ بدی کھڑا تیری منت کرے نا متاں ایو ویلا ہوئے ہتھ کڑیاں لے ہتھاں تے قیدن بھین دا لاشا پھر چیندا ہوئے ایک دفعہ ہے ضرور کر چھوڑیں ارادہ کیتس غریباں لے قبرستان گن ویاں ایڈا دکھ وین کیتس شام دے در و دیوار ہلن لگیں میری سین بھرا دے پاس دے کیا دیئے میرا لاشا چاوے ادھرات ویلے سجاد بھرا جنی کھڑائے میرا لاشا چاوے ادھرات ویلے سجاد بھرا جنی کھڑائے او کینے چاہ کے دور سے بھیڑ جو کینے چاہ کے میں کو قبول